چودھری ککی دی بیٹی آں۔ اس پنڈ چ جیہڑا وڈا ناں جیہڑا وجدا اے، میرے پیو دا وجدا اے، چودھری ککی۔ تے تیرا میرا زمین اسمان دا فرق اے۔ توں ٹھہرے غریب گھر دا، میرا پیو کیویں تینوں رشتہ دے؟ آسیہ، مینوں پتہ اے کہ میں کمیاں دا منڈا، اوہ وی نائیاں دا۔ پر میں تینوں دلوں پیار کرنا، میں تیرے بغیر رہ نہیں سکدا۔ اوچ نیچ چ کی پیا؟ توں مینوں پیار کردا ایں، میں وی تینوں ماڑا موٹا کردی آں۔ ایندا مطلب ایہہ نہیں اے کہ میں اپنے پیو دی پگ رول چھڈاں پورے پنڈ دے وچ۔ میں کدوں آہنا توں پگ رول، ہالی پگ تے کم تاں اپڑن دے۔ ایہہ آ نا بھئی، ٹائم کڈھ کے کسے ویلے مل لیا، کسے ویلے میں آ گیا، کسے ویلے توں آ گئی۔ تینوں میرے پیو دا پتہ اے، جے جس دن آپاں نوں کتے پھڑ لیا نا، تے نال میری وی چمڑی کھیڑے گا تے نال تیری وی۔ تے تینوں میں کہنی آں، باز آ جا، تیرا میرا جوڑ نہیں ہیگا۔ اوئے آسیہ، تیرے مگر میں تناں کڑیاں نوں چھڈ دتا اے، اوہ مینوں پیار کردیاں۔ توں پہلے میری آواز دا درد تاں سن۔ اچھا سنا، میں تیری آواز دا درد سن کے فیر تینوں جواب دینی آں، سنا۔ اساں تینوں رکھیا اے سجدے گلاب وانگوں، توں تاں سانوں لڑ گیا ایں کچی شراب وانگوں، توں تاں سانوں لڑ گیا ایں کچی شراب وانگوں۔ ہک ہن تیرے واسطے ماہیا بڑا چنگا سوہنا بنایا۔ ہاں، سنا۔ کھرے وچ نلکا، نلکے دے وچ کل پوندا۔ گھر پابندیاں، ڈھول گلی وچ مل پوندا۔ اوئے گھر پابندیاں، ڈھول گلی وچ مل پوندا۔ اچھا، تے جے میری جگہ تے میرا پیو لنگھدا ہوندا نا گلی دے وچوں، تے تینوں اوہنے انج دا ملنا سی، انج دا ملنا سی، تیریاں ست نسلاں وی یاد رکھنا سی۔ اوئے پیو دا ناں لے کے توں میرا خون سکائی رکھی، ہور کوئی پیار دی گل نہ کریں۔ اچھا، تیرے نال میں پیار دیاں گلاں کراں، ہیں؟ ہاں جی۔ اچھا، تینوں پیار دیاں گلاں چاہیدیاں نیں۔ تے پیار دیاں گلاں تیکر ای گل رہنی اے، اگاں کچھ وی نہیں ہونا۔ آ یار، توں تاں مینوں نا پتہ نہیں کی سمجھیا ہویا۔ میں تینوں نا دلوں پیار کرنا۔ ابو جی۔ دسو مینوں، ایہہ ذلیل دے بچیو، تسی روز دا تماشا بنایا۔ مینوں پتہ سی تسی کرسو کچھ نہ۔ ابا جی، میں تاں کچھ وی نہیں کیتا، بیٹھی ہاں۔ تینوں میں روکا اے، ایہہ کمیاں دے بال نال، ایہہ نائیاں نال اپنا جوڑ کوئی نہیں اے۔ ابا جی، ہاں؟ بچپن توں تہانوں پتہ میرا دوست، رل کے اسی بینٹیاں بونٹیاں نال کھیڈدے سی۔ اس وقت ہن بہہ کے گل کرن واسطے بچپن دیاں گلاں یاد کر۔ ہن میں تینوں ایہہ جے گلاں کرا ساں۔ یار۔ اگے آ۔ او چک وڈھ گیا کتے دا پتر۔ اوئے، اوئے، چک وڈھ گیا۔ اوئے، ایہنوں جتھے مینوں مل گیا، میں ایہنوں بڑا کٹنا۔ او ذلیل دے بچیا، ہن مینوں پتہ نہیں 14 ٹیکے لواونے پوسن کہ ہک ٹیکا لواونا پوسی۔ ہن کسے ڈاکٹر کول جاواں۔ آئے اوئے، گندی نسل دا۔ ایہہ تاں میں الٹے کم نوں پے گیا۔ آئے۔ چوہدری صاحب نے وی نا دھان ہک واری گڈ لین غلطی کیتی اے، سالن وی منع کر دتا اے، روز دھانیاں دی چٹنی بناؤ، روز دھانیاں دی چٹنی بناؤ۔ نہ کوئی سبزی بندی اے، نہ کوئی گوشت بندا، بس ادھروں لگے آسن دھانیاں دی چٹنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کلی بیٹھی گلاں کیندے نال کیتی جانی؟ کی گلاں کرنیاں؟ میں انہاں نوں کہنی سبزی لیا دیو، اوہ کہندے نیں مینوں چٹنی بنا دے۔ میں تاں پچھتاندی پئی آں گھری دھانے گڈ کے۔ چنگا اے، اتھوں پتہ دھنیا کنا مہنگا ملدا پیا باہروں، اتھے گھر چ گڈیا فائدہ ای اے۔ فیر 24 گھنٹے چٹنی بندہ بنائی رکھے۔ اوہ چنگی ہوندی اے صحت واسطے۔ اچھا چل توں دس، توں کیویں آئی؟ میں وی دھنیا لین آئی، تھوڑا دھنیا دے۔ اچھا دھنیا لے لا۔ توڑ فیر، بہہ جا، تھوڑے جیہے مینوں وی توڑا دے۔ ہور سنا فیر۔ پالک لے آئی نکی نکی۔ کی توں پالک وی لجانی سی؟ ہاں۔ پالک میں آپ گڈی ہوئی اے، میں تاں آپ ساگ بنانا تھوڑی جیہی اے، اودے نظر نہ تیری پوے، دھانے لجانے نیں تے گل کر۔ اگے بڑی وڈی جیہڑی میں اتھوں اینی پٹ لینی، اینی کو تاں مینوں چاہیدی۔ نہیں نہیں، دھانے لجانے نیں تے ٹھیک اے، نہیں تے توں چل۔ چنگی سہیلی، بڑی کنجوس اے، اس گلوں یقین من۔ ایویں میں کہنی وی میری سہیلی۔ نی بھیڑی، اگے توں مینوں باہروں سبزی نہیں لیان دیندا، میں پالک وی تینوں دے دیواں تے میں کدے جاساں؟ چھڈ یار، ایڈی کنجوس سہیلی نہ ای کسے دی شالا ہووے۔ نہیں۔ اوئے ہوئے، کی ہو گیا؟ ابو، مینوں بچا لو۔ کی ہو گیا؟ کی ہویا؟ ابو مینوں ماردے پئے، ابو کولوں بچا لو۔ کی ہویا؟ کی ہویا؟ کیوں مار دے گا؟ کی ہویا؟ امی جی، باہر میں تے چٹکی سی بیٹھے سی، بچپن دی گلاں یاد کر رہے سی۔ اچھا۔ ابے جی نے اتھوں پھڑ لیا، اوہنوں وی ماریا تے مینوں وی ماریا، میں تے نس آئی۔ تے تینوں کون آہندا ہویا؟ اوئے ہوئے۔ اک منٹ، اینوں کھڑی نہ، کھڑی نہ، ذلیل دے بچے نوں۔ ایتھے سٹ ای چا نا، ایتھے سٹ ای چا۔ وے بھراوا، گل گل تے سن، ہویا۔ آ ذلیل دے بچی۔ کی نائیاں دے منڈے نال؟ کی نائیاں دے منڈے نال؟ او توں میں تے گلاں کردی پئی اے۔ تے تہاڈی لت تے کی ہویا بھائی نا؟ او کتے دا پتر چک وڈھ کے چلا گیا۔ او نکا ٹہنا جیہا۔ ہاں۔ تے تیرے کول ٹہنا قابو نہ تے دھی دے مگر آ گیا جے۔ او نس گیا نا چک وڈھ تے۔ نس گیا۔ اندر آ، بہہ جاؤ، تہانوں پانی دینی آں، بہہ جاؤ۔ اندر تے کجھ لانے آ، اک منٹ رک جاؤ۔ آ پانی دینی آں انہاں نوں۔ زیادہ تے نہیں؟ او گلاس وچ پا لیا۔ پتہ نہیں لبرے لا چھڈے سو، چک ای بڑا بھیڑا وڈھا سو۔ مینوں پھڑا پانی دے۔ جا ڈاکٹر سد لیا، مینوں ٹیکا لواؤ۔ اچھا، سد لیانے۔ اینوں اور باہر تے کڈھ، میں نہیں منکی۔ چوہدری صاحب، جان دے غصے نوں، بچی اے، کوئی گل نہیں، فیر آ لو۔ پانی پیوو پہلے۔ گلاں ہی اوہنے دو کیتیاں سن، تہانوں اینا ہی اینوں آکھ میرے سامنے ہن نہ آوے بس۔ ٹھیک ہے، نہیں تہاڈے سامنے آندی او۔ میں تاں دھنیا لین آئی سی، ایتھے تاں وکھرا ہی کٹھا کھلا کھلا اے۔ نی چپ کر، نی چپ کر، تینوں ہن پتہ لگ گیا، توں سارے پنڈ نوں دسیں گی۔ او تاں فیر تینوں پتہ میری عادت اے، میں جنی دیر گل دساں نا، مینوں سکون نہیں آندا۔ ہاں، سکون نہیں آندا۔ اس ویلے پتہ وی سی او آئی بیٹھی تے ڈائریکٹ آندے انہاں نے ایہی گل کیتی پیو دھی نے۔ چل ٹھیک اے، فیر میں جانی آں۔ ہاں، فیر توں جا۔ میں دوبارہ فیر آواں گی۔ میں اونوں پچھ لیندی۔ اینوں باہر تے کڈھ۔ سبزی نوں پانی لا لا، ڈبہ وی وسار گئے نے کپڑے دھون والی، ایہو بھر بھر کے سبزی نوں پانی لا لا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے چاچا جی؟ ایہہ تے میرا پتر نہیں ویکھیا آیا وی چٹکی، او چھوٹا جیہا؟ چٹکی نہیں ویکھیا۔ او یار، حمام وی بند پیا تے پتہ نہیں او کدھر چلا گیا حمام بند کر کے۔ اچھا۔ پتہ نہیں چھوہر کی کردا تے کی نہیں کردا، مینوں تاں سمجھ نہیں آنی، میں تاں تیرے نال ہی لگا ٹریا پھردا۔ یار، اگے تاں میرے نال ہی ہوندا، اج پتہ نہیں او کیہڑے پاسے نکل گیا، اس گل دا مینوں وی نہیں پتہ۔ میں تاں اوہنوں صبح دا لبھدا پھرنا۔ مینوں تاں نظر ہی نہیں آیا کتے، میں تاں دو تن تھائیں جا کے پتہ کیتا، نہیں گیا آیا۔ میں کہیا شاید اوہدے کول ہووے۔ میرے کول ہوندا تے ایتھے ویکھ لویں، میں تاں سبزی نوں پانی لاوݨ آیا۔ ٹھیک ہے، آوے تے میرا سنیہا کر۔ ٹھیک ہے، جا توں۔ پتہ نہیں کدے کنجر لگا گیا، اگے تاں میرے نال رہندا ہا۔ او کی ہویا ای؟ آئی آویں نا، ایتھے آ، ایتھے آ، ایتھے آ کے میرے نال گل کر۔ ہن دس، کدے آ؟ تیرا پیو ایتھے میرے کول آیا تینوں پچھن۔ تینوں پتہ رنگیلیا، میں آسیہ نوں پیار کرنا۔ تے اج پتہ وی نہیں لگا، اوندا پیو یکدم اتوں آ گیا۔ پتہ نہیں زمین چوں نکلیا، کتوں اسمان توں ڈگا۔ او سانوں دوواں نوں پھد لیا۔ او تاں تلک کے نکل گئی۔ جے اگر میں چک نہ وڈھدا، تاں اس مینوں او لترا مارنا، او لترا مارنا کہ میرے او چھوڈے لاہ دینا۔ مینوں چک وڈھیا تے جنڈا بچا کے آ گیا۔ ہن مینوں لگدا ہے کہ سانوں پھوٹے پائے گئے نے۔ ایندا کوئی حل دس، ہن میں کیہڑے طریقے نال دوبارے مل سکنا؟ توں اے مینوں دس کہ او شوق نال کیہڑی چیز او کھاندا ہے؟ تینوں میں اوندا حل کڈھ دیواں۔ اوئے میاں صاحب، او شوق نال نا دھانیاں دی چٹنی بڑی کھاندا ہے۔ اچھا۔ ہاں۔ اے تاں حل وی سوکھا ہو گیا۔ دھانے نہیں انہاں دے، ہاں۔ انہاں دے اُتے لگا جاویں، تھوڑا جیہا سپرے دھوڑ چھڈیں۔ دھانیاں دی چٹنی جس ویلے اس بنا کے کھادی، او بے ہوش ہو جاسی یا بل اونج لڑک جاسی یا ہسپتال جاسی، 5-7 دن اوندے لگ جاسن۔ پچھوں بھاویں ویاہ کر لویں، بھاویں نکاح ٹھوکیں، بھاویں دھوڑاں پٹ جائیں، ملال جاویں۔ چٹک لعنت ای، چنگا بیلی مشورہ دیندا پیا۔ بیلی اک دشمن، تیری صلاح ہے، او مر جاسی، اے جیل وگ جاسی، تے مگروں پیار دے ڈولے میں پاساں۔ خبردار، ایہو جی گل ہن مینوں کتے تاں، تیرے مشورے میں لؤ وی کوئی نہیں، چبال جئی نہیں تاں۔ میاں چٹکی صاحب، او توں کیہڑی بوتل جا کے اوندے منہ چ پلیٹ دینی؟ توں تھوڑا سپرے چھڑکنا، او سونڈھی والا، او تاں کیڑا ہے کیڑا، تیرا جیہڑا سوہرا بننا، او وی کیڑا بے ہوش ہو جاسی، مردا نہیں اے۔ ہن مینوں پتہ لگا بھئی دوویں اک گھٹ سٹاں بوتل وچ، اوتھے جا کے چھڑکاں، چھڑک کے او چٹنی کھسے، ہاں۔ او کھاسی، بے ہوش ہو جاسی، ہسپتال جاسی، ڈرپاں لگسن، 2-3 دن اوتھے انجوائے کرسی، اسی ایدے انجوائے کرسی۔ ہاں، ہاں، ہن تیرے سمجھ چ آئے، دماغ تیرا چھوٹا ہے، لیکن تینوں سمجھ جلدی آ جاندی۔ جلدی نہیں، ہاں۔ تے میں سپرے لیساں کدوں؟ لکھ لعنت تے تیرے تے، تے نال میرے تے۔ میں کدوں کم آنا اے سپرے میں لے کے آؤساں۔ گل ہوئی نا۔ ہاں۔ تے مڑ کے سپرے دا جگاڑ لا، تے آپاں دا کم کریے۔ ٹھیک ہے، میں سپرے لایا آؤنا۔ ہاں۔ انہاں دے گھر دے کول جا کے ویکھ، کس ٹائم او چٹنی بنیندے نے، کیہڑے ٹائم تے جاندا دھانیاں کول۔ او 12 وجے یار، ٹھیک دے دے 12 وجے۔ ہن ٹائم کی ہویا؟ اوئے کل نوں گھتاں گے، ہن تاں اڑھائی ہوئے کھڑے۔ اڑھائی ہوئے کھڑے؟ ہاں۔ فیر میں سپرے جگاڑ لایا نا۔ جگاڑ لیا کے میں تینوں دینا، توں جیب اچ ٹھوک۔ جیب اچ نہ گا، میں دکان تے جاندا پیا، مینوں پیو مریسی۔ ہاں۔ میں بڑے ساندرے تے نکلنا، اوہنوں پتہ وی کوئی نہیں بھئی چٹکی ہے کدے، تے توں اگاں دکان تے پھڑاویں۔ ٹھیک ہے، میں سپرے لیا کے اتھے دکان تے آ جانا، اوتھے آپاں ملنے آں دوویں۔ چل ٹھیک ہے۔ ٹھیک۔ چنگا، خدا حافظ۔ او شالو، پانی the glass لیا دے۔ میں تینوں آکھیا پانی لیا کے میرے واسطے؟ بدتمیز، میں تینوں آکھیا میری نظراں توں دور ہو جا۔ دفع ہو جا توں۔ چل۔ میں ماسی گھر جاندی پئی آں۔ ماسی گھر جاندی پئی ایں، میری گھروں ماسی گھروں جا تے مامے گھرے جا۔ ہن نظر نہ آویں مینوں۔ آ شالو۔ میں جو تینوں آکھیا پانی توں لے کے آونا۔ کی ہو گیا جے؟ کی آکھاں جے ہن کڑی نوں؟ آ گلاس چا تے دفع ہو جا تے میرے واسطے روٹی بنا۔ نظر نہ آوے روٹی چھوہر مینوں۔ ہن کیہدے نال روٹی بناواں؟ اوہ دانے کٹ تے چٹنی بنا۔ دانیاں دی مصیبت ہی نہ گئی۔ پانی ویکھیں نا، ٹھڈا لے آندا۔ اگے میری جان نوں درد اے، ذلیل دی بچی نہ ہووے تاں۔ ایدوں نکل تے تتر متر ہو جا۔ چودھری کھاوے تے مگروں او کیویں آہندے نیں، کتی مرے فقیر دی تے ٹوں ٹوں نت کرے، ہٹی شرے کراڑ دی جس جیوا جین رت بلے، پنج ست مرن گوانڈناں تے راہندیاں نوں تاپ چڑھے، سنجیاں ہو جائن گلیاں وچ مرزا یار پھرے۔ چل چٹکی، نکلدا۔ اج ایتھوں توڑ لینے آں، واہوا وڈے وڈے آ۔ انہاں دا تے شوق پورا۔ اج واہوا زیادہ ہی بنا دینی اے کہ 8 دن انہاں نوں چٹنی ہی کھواندے آ رہنا۔ نت چٹنی دا تے رولا نہ نہ مکے۔ سرنے کو بولے۔ اک آسیہ تے او وی اودھر چلی گئی اے۔ روٹی اوہنے بالڑی نے کھانی سی، پتہ نہیں اوہدے نال کی کیتی کھڑے نیں۔ ٹھڈے جیہے تے بس چلا نہیں تے دھی نوں گھروں کڈھ دتا اے انہاں نے۔ آ ہوندی تے او چٹنی تے بنا ہی لوے آئی نا۔ ماسی، ماسی، رک جا، رک جا، رک جا۔ لگے، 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 کی ہو گیا اے؟ میری گل سن۔ ہاں۔ میرے پیو نے مینوں گھروں کڈھ تا تے مینوں مارن تے لگا پھردا۔ ماسی میری گھر کونی، مینوں اج دی دیہاڑی اپنے گھر رکھ لو۔ نہیں۔ منت والی گل۔ اچھا، گل تاں سن لے پوری۔ اودوں دا رولا تہاڈا مکا نہیں ہلے؟ نہیں، پتہ نہیں ابے نوں کی اے گل، ابا اک پھڑ کے بہہ گیا گل۔ تے ماسی دے وی کتھے گئی ہوئی اے؟ ماسی پتہ نہیں کتھے گئی۔ اک دیہاڑی مینوں رکھ لے، اللہ دا واسطہ ای۔ صرف اک دن۔ میں اک شرط تے رکھنا اے۔ ہاں۔ گل پتہ کی اے؟ جیہڑے چوہدری صاحب نیں، ہے تے بڑے غصے تے بھیڑے، او نہ ہووے کہ تیرے نال نال میری وی چنگی طرح بے عزتی کرن۔ تے گل ایہہ آ، ہاں۔ گھر دا کم کر لینی اے نا؟ میں سارے کم کر لاں گی، کپڑے وی دھو لاں گی، بھانڈے وی دھو لاں گی، جھاڑو وی مار لاں گی، سارا کجھ کر لاں گی، اک دیہاڑی رکھ لے۔ بس مینوں وی ایہہ کجھ چاہیدا سی، چل آ جا، ایہہ کیہڑی گل کیتی۔ اچھا، چلو ٹھیک اے۔ اوئے ہوئے، کسے نوں آہنی فون کراں، ہسپتال لے جانے۔ چٹکی، چٹکی، کی ہویا میرے ابے نوں؟ چٹکی، مینوں دس، توں روندا کیوں پیا؟ ابے نوں کی ہویا؟ اے بول تے سہی۔ تیرے ابے دے منہ چوں اتنی کو جھگ نکلدی پئی جیویں ہلکا ہو گیا، ہلکا۔ ابے نوں ہویا کی اے؟ دسو گے مینوں؟ چٹکی۔ او سپرے دے دانے والی چٹنی کھادی تے مینوں لگیا۔ سپرے؟ ہاں۔ دھنیا تے سپرے کنے پایا سی؟ چٹکی، سارا تیرا کم اے نا۔ چٹکی، مینوں صحیح صحیح دس دے۔ ایہہ نیچ حرکت تے توں دیکھ سکنا اے نا۔ میں تاں آکھیا او ہسپتال وگ جاسی، چار پنج دینہہ اوتھے رہسی، تے مگروں چلو آپاں ملدے رہساں، ویہڑا خالی ہوسی۔ چٹکی، توں کی سوچیا کہ توں میرے پیو نال اینا کجھ کر کے تے میں بعد چ تینوں ملاں گی؟ اوہی نیچ اے نا، اوقات وہا دتی نا اپنی، ہیں؟ نہیں، توں کی سوچیا چٹکی کہ توں میرے پیو نال اینا کجھ کے، میرے ماں پیو نال اینا کجھ کر کے تے میں تینوں حاصل ہو جاں گی؟ ایہہ کدی زندگی چ نہ سوچ۔ توں کی چاہندا کی اے، ہیں؟ تے میں ایہو جہے پیار نوں میں اگ لانی اے، ہیں؟ کہ جیہڑا میں اپنے ماں پیو نوں چھڈ کے تے میں تیرے نال شادی کراں؟ جا کھچ جئی آ، میں تاں بنایا بھئی او تھوڑا جیہا زہر ہوسی تے چوہدری بچ جاسی۔ اچھا، تیرا ارادہ سی کہ توں فل مارن دا ارادہ سی میرے پیو نوں۔ اوئے مارن دا نہیں آسیہ، میں آکھیا۔ چٹکی، تیرا قصور کوئی نہیں، کیونکہ نیچ لوکاں دی نا ہمیشہ سوچ نیچ ہوندی اے۔ تے توں اوہی گھٹیا رہیا نا، اوہی کم کیتا نا۔ میری تاں پوری سن لا۔ کی سناں میں تیری گل؟ مینوں توں کی سوچیا ہے؟ ایہہ توں وی اج یاد رکھ۔ ایتھے، ایتھے، ایتھے۔ میرے ماں پیو نوں مار کے تکلیف دے کے توں میرے نال کرے گا، ہیں؟ تینوں کنے کہیا؟ اوئے، مار نہ مار۔ بدتمیز۔ اج توں بعد اپنی زبان توں توں میرا ناں وی نہیں لینا، میں تیری زبان الگ توں کھچ لواں گی۔ تیری خاطر اوہدے پیو نے اوہنوں گھروں کڈھ دتا، تینوں اینا پتہ اے؟ اوہ میرے گھر ہیگی اے۔ کل دی وچاری اودھر گئی ہوئی اے۔ مینوں تاں بھئی ایسے بہانے توں مینوں مل جاسیں، ایہہ تاں اگلا واتر وی گیا۔ چھٹکی، توں کی سوچیا کہ اینا کچھ کر کے ہلے گلاں یاد رہن گیاں؟ اگ لاواں اج میں رشتے نوں کہ تیریاں پرانیاں گلاں وی میں یاد رکھاں۔ جتھے میرا ماں پیو تے توں ہے ہی نہیں بالکل۔ تے میں واقعی اپنے پیو نوں صحیح کہندی سی، توں چنگا پر توں ہے ہی نہیں۔ میں ٹھیک ہو گیا، ہسپتالوں آ گیا، بوتل لگی ہے تاں۔ مینوں معاف کر دیو۔ ایندا سارا غصہ دھریا، ایندا، ہیں وے۔ اللہ دا سچا۔ کیویں لہر پائی ہے؟ پچھے نکلے دا۔ چل۔ جیہڑیاں دھیاں ماں پیو نال اس طرح کردیاں نا، اوہ دھیاں نہیں ہوندیاں۔ ابا جی، مینوں معاف کر دیو، میرے کول غلطی ہو گئی، مینوں اک دفعہ معافی دے دیو۔ ابا جی، مینوں ہن پتہ لگیا کہ واقعی ماں پیو دے اُتے کوئی چیز نہیں ہوندی، کوئی رشتہ عزیز نہیں ہے ماں پیو توں علاوہ۔ بس شاباش۔ ابا جی۔ ماں پیو دی جیہڑی دھی عزت رکھدی ہے نا، اوہ کدی خطا نہیں کھاندی۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔